وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا انگنت لا تعداد بشمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ او ہے سبحان اللہ کہن دی فضیلت اور ایدہ اجر اور ثواب اور دنیا دے اندر ایدے فوائد اللہ سانو زیادہ تو زیادہ اپنی تسبیح اور اپنا ذکر کرنی توفیق دے کہ اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ ایسے ہی عنوان تے میں تواڈے سامنے چند آیات و احادیث پیش کرنا چاہنا جتوں تک بات اللہ دی تسبیح کرن پہلی بات تے اے وے کہ رب نے اہل ایمان نو حکم دیتا ہے کہ اللہ دی تسبیح کرو یہ دا مطلب اے وے کہ رب دا آرڈر ہے اللہ دا حکم ہے کہ اللہ دی تسبیح کرو لہذا اس آرڈر اور حکم نو مندیا ہویا سارے مسلمانوں نو اللہ دی تسبیح کرنی چاہیے اور نالی رب نے اے بھی دسے ہے کہ اے اللہ دی تسبیح کرن دا جو توانو رب حکم دے رہے ہے اس صرف تسی ہی اللہ دی تسبیح نہیں کر دے بلکہ ساری کائنات عرش والے رب دی تسبیح کر دی اے آسمان زمینہ آسمان شجر و حجر ندی نالے پانی دے قطرات ریت دے ذرات درختاں دے پتے الغرد کے حیوانات جمادات نباتات ہر چیز اللہ دی تسبیح کر دی ہے لیکن توانو اونا دی تسبیح دی سمجھ نہیں ہوتی لیکن رب کہندا ہے کہ ساری کائنات میری تسبیح کر دی اس واسطے کہ اللہ اس لائق ہے کہ اللہ دی تسبیح کی جائے رب دی پاکی اور تقدیس بیان کی جائے رب دی حمد کی جائے رب اس لائق ہے کہ او دی ساری کائنات تسبیح بیان کرے آؤ ذرا قرآن دیا چند آیات سنو تو انہوں اندازہ ہوئے کہ رب دی تسبیح کائنات دی ہر چیز کر دی ہے کیویں کر دی ہے یہ کوئی چھوٹا عمل نہیں تسبیح کرنے والا رب دی تسبیح رب نو سبحان کہنا
رب دی پاکی بیان کرنا. سبحان دا معنی کہ اللہ پاک ہے. سبحان دا معنی رب پاک ہے. اور میں رمضان المبارک دا پہلا خطبہ اس عنوان تے دیتا سی کہ رب پاک ہے کیڑی کیڑی شے تو پاک ہے. اور اے الحمدللہ بڑی وضاحت نہ دسیا رب ہر قسم دے شرک تو پاک ہے. رب اولاد والے معاملات تو پاک ہے. اللہ دی کوئی بیوی نہیں, رب بیویاں تو پاک ہے. رب دا کوئی پہن یا بھائی نہیں, اللہ اینا چیزاں تو پاک ہے. رب دے ماں باپ نہیں, رب اینا چیزاں تو پاک ہے. اللہ ہر قسم دی شراکت تو پاک ہے. نہ کوئی ہوتا معاون اور مددگار ہے, رب اس مددگاری اور معاونت تو پاک ہے. رب اپنے ہم مثل ہون تو پاک ہے. یعنی ہر وہ چیز جیڑی اللہ رب العالمین دے شان دے خلاف ہے, رب اونا ساریاں چیزاں تو پاک ہے. اے معنی ہے سبحان اللہ دا. اے معنی ہے کہا دا سبحان اللہ. سارے بولو ہم اللہ سبحان اللہ. کہ رب ہر چیز تو, ہر عیب تو, ہر نقص تو, ہر کمی تو پاک ہے. کوئی کمی اور کوئی نقص اور کوئی عیب میرے رب وچ موجود نہیں. لیکن ایک جڑی پاکی بیان کرنا ہے انہوں آتے ہیں تسبیح کرنا. اور یہ تسبیح ساری کائنات میرے رب دی کر دی ہے. اس لیے رب نے اس انسانوں اور اہل ایمان نو بھی حکم دیتا ہے کہ سبحوہ بکرۃ و اصیلا, صبح و شام اللہ دی تسبیح بیان کریا کرو. ساری کائنات کر دی ہے. بلکہ میرے رب نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حکم دیتا ہے کہ سونیا تسی بھی میری تسبیح بیان کریا کرو. 29واں پارہ ہے تے سورت دا نام سورہ الحاق ہے. اس سورت دے آخر تے میرا رب میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو حکم دے رہے ہیں. اللہ فرماندے نے فرمایا وَإِنَّهُ لَتَذْكِرَةٌ لِّلْمُتَّقِينَ وَإِنَّا لَنَعْلَمُ أَنَّ مِنكُم مُّكَذِّبِينَ وَإِنَّهُ لَحَسْرَةٌ عَلَى الْكَافِرِينَ وَإِنَّهُ لَحَقُّ الْيَقِينِ فَسَبِّحْ بِاسْمِ رَبِّكَ الْعَظِيمِ. رب قرآن دے بارے فرماندے ہیں اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. کافر قرآن دے بارے مختلف باتیں کر دے ہیں اور میں رب اعلان کر رہا انہو لحق الیقین. اے قرآن حق کتاب ہے اور رب دی طرفوں پر حق کتاب ہے اور اے پورے یقین دے نال میرے رب دی طرفوں نازل ہوئی ہے. اے پر حق کتاب ہے, اے دے اندر کوئی شک نہیں. تے سونیا تسی کنج کریا کرو فسبح بسم ربک العظیم. تسی اپنے عظیم رب دیاں تسبیحاں بیان کریا کرو. اس آیت دا جواب آندا ہے سبحان ربی العظیم. سارے پڑھو سبحان ربی رب کی آمد ہے فسبح بسم ربک العظیم. اپنے عظیم رب دی تسبیح بیان کریا کرو. تے کیویں کرنی ہے سبحان ربی العظیم. اور ایک اور مقام تے میرے رب نے اپنے نبی کو حکم دیتا ہے فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفروا انہ کان توابا. اس آیت دا مختصر, اس سورت دا مختصر مفہوم ہے کہ حضرت عبداللہ ابن عباس اور حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہما تو مروی ہے کہ میرے رب نے آگیا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے جڑے مقصد واسطے تانوں بھیجیا سی نا, جڑا مشن دے کے بھیجیا سی
اور مشن مکمل ہو گیا ہے، اللہ کا دین غالب آ گیا ہے، اسلام غالب آ گیا ہے، تے سونیا ہن تہاڈی واپسی ہے رب دی طرف، تے یا اللہ پھر میں کی کراں؟ فرمایا فسبح بحمد ربک واستغفرہ، اللہ دیاں حمداں جو کیاں کریا کرو، رب دیاں تسبیحاں زیادہ کریا کرو، اللہ کرو استغفار زیادہ کریا کرو، کیونکہ ہن تساں پلٹ کے عرش والے رب کول واپس جانا ہے، تے رب کول جان دیاں تیاریاں کر لو۔ کیویں تیاریاں کرنیاں نے؟ وسبح بحمد ربک واستغفرہ، ایتھوں پتہ لگا کہ ہر بندے کو رب کول جان واسطے تیار رہنا چاہیے، اور تیاری کس انداز وچ کرنی ہے؟ وسبح بحمد ربک واستغفرہ، اللہ دیاں تسبیحاں زیادہ بیان کرنیاں چاہیے نے، رب دیاں حمداں زیادہ کرنیاں چاہیے نے، اللہ کو استغفار زیادہ کرنا چاہیے۔ سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا الہ الا اللہ، استغفر اللہ، ایک کثرت میں پڑھتے رہنا چاہیے، کیونکہ ہن اگوں رب کول جان دیاں تیاریاں نے، تے رب کول جان واسطے تیاری کرن دا اے رب نے سانو وظیفہ دسیا ہے کہ رب دیاں تسبیحاں زیادہ کرو، تحمیداں زیادہ کرو، استغفار کرو زیادہ کرو۔ اور ایک تسبیح اور تحمید یہ صرف انسان ہی نہیں کرتے، جنات ہی نہیں کرتے، بلکہ کائنات ہی ہر شے کرتی ہے۔ اب دیکھو نا قرآن میں لکھا ہے، سورہ الحشر پڑھ لو، سورہ جناب صف کا ابتدا پڑھ لو، سورہ جمعہ کی پہلی آیت پڑھ لو، سورہ تغابن کی پہلی آیت پڑھ لو، کسی بھی سورت کی پہلی آیت پڑھ لو، اور دی اندر رب نے ایک بات بیان کر دیتی ہے، فرمایا سبح للہ ما فی السماوات و ما فی الارض وهو العزیز الحکیم۔ دیکھ اسے سورت دے شروع دے رب فرماندے نے یسبح للہ ما فی السماوات و ما فی الارض الملک القدوس العزیز الحکیم۔ کتنے رب فرماندے نے یسبح للہ ما فی السماوات و ما فی الارض لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اینا ساری ایتاں دا معنی ہے آسمان بھی اللہ دیاں تسبیحاں بیان کردے نے، زمیناں بھی رب دیاں تسبیحاں بیان کردیاں نے، اور اس کائنات دی ہر شے اللہ دی تسبیح بیان کردی ہے۔ ایک تے قرآن دیاں چند آیتاں سنیاں جے ہن ایک آیت میں تانوں ہور سنا دیا جدی اندر میرے رب نے واضح انداز دے اندر اس بات کا اعلان فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے تسبح لہ السماوات السبع، بلکہ میں چاہنا ہے تو پچھلیاں دو آیتاں بھی سنا دیا۔ آوازم دیئے قل لو کان معہ آلہۃ کما یقولون اذا لابتغوا الی ذی العرش سبیلا سبحانہ وتعالی عما یقولون علوا کبیرا تسبح لہ السماوات السبع والارض ومن فیہن وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ إِنَّهُ كَانَ حَلِيمًا غَفُورًا۔ فرمایا اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تسی انہاں نوں کہہ دیو اور تسی آندے اور رب تو علاوہ اور بھی الہ ہے نے، اگر اللہ تو علاوہ اور کوئی الہ ہوندا، اگر رب تو علاوہ اس کائنات دے اندر اور کوئی معبود ہوندا تے پھر کی ہوندا؟ لابتغوا الی ذی العرش سبیلا، اونے اپنا لشکر لے کے تے رب ول چل دوڑنا سی، اونے جنگ جا کرنی سی عرش والے رب دے نال۔ اج تک کوئی رب دے مقابلے وچ آیا ہی نہیں، آج تک رب دے سامنے کوئی کھلوتا ہی نہیں، آج تک عرش والے دے کام میں کسی نے لت اڑائی نہیں، آج تک رب دے سامنے کسی نے چون چڑا کی دی ہوئی نہیں۔ اللہ کیوں نہیں کی تھی؟ فرمایا میں اونچا میاں، میں انہاں دیاں گلاں تو پاک میاں، انہاں دی کوئی گل میرے
سارے صحیح نہیں انہاں مشرکاں دی میں انہاں دے شرک تو پاک ہاں میں انہاں دے کفر تو پاک ہاں اے جڑے میرے نال برابر لے آ کے کھڑے کر دے نا میں انہاں ساریاں تو پاک ہاں اے فرمایا اے میری پاکی ساری کائنات بیان کر دی کہ میرا ربا فرمایا تسبح لہ السماوات السبع والارض ومن فیہن او انسان ہے تو ہی مشرک لگا پھرنا تو رب دے نال کدی کسے نو داتا بناتا پھرنا تو اللہ دے نال کدی کسے نو مشکل کشا تے حاجت رضا بناتا پھرنا باقی ساری کائنات رب نو کلا مندی ہے کسے نو رب نال شریک نہیں بناندی کتے دی ہے فرمایا تسبح لہ السماوات السبع والارض ومن فیہن ستے آسمان تے ستے زمیناں تے جو کچھ اس کائنات دے اندر ہے اے سارے اندر نے سبحان اللہ اللہ پاک ہے ہر قسم دی شراکت تو پاک ہے ہر قسم دی برابری تو پاک ہے ہر قسم دی مثال تو پاک ہے ہر قسم دے عیب تو پاک ہے ہر قسم دے نقص تو پاک ہے اور کسی دی ضرورت نہیں اور وحدہ لا شریک ہے اے ساری کائنات میری تسبیحاں بیان کر دی ہے پر فرمایا وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ اور کائنات دی کوئی شے ایسی نہیں جڑی اللہ دی تسبیح نہ کر دی ہوئے جڑی اللہ دی تحمید نہ کر دی ہوئے وَلَٰكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ لیکن تانوں انہاں دی سمجھ نہیں ہوندی تانوں انہاں دی تسبیح کرن دا پتہ نہیں لگدا کائنات دی ہر شے رب کے اندر میری تسبیح بیان کر دی ہے اے پانی دے قطرات میری تسبیح بیان کر دینے ریت دے ذرات میری تسبیح بیان کر دینے اے پتھر میری تسبیح بیان کر دینے اے پہاڑ میری تسبیح بیان کر دینے اے پرندے میری تسبیح بیان کر دینے اے جناب پھل بوٹے میری تسبیح بیان کر دینے بلکہ حدیث میں جمدہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بیان کر دینے اسی اللہ دے پیغمبر علیہ السلام دے نال ہوندے کئی دفعہ انج ہوندا اسی کھانا کھا رہے ہوندے تے کھانے وچوں اللہ دی تسبیح دیاں آوازاں آ رہیاں ہوندیاں اے معجزہ ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرماتے ہیں اسی اللہ دے نبی دے نال ہوندے اسی کھانا کھا رہے ہوندے تے کھانے وچوں اللہ دیاں تسبیحاں دیاں آوازاں آ رہیاں ہوندیاں کئی دفعہ اس طرح ہوندا کہ پیغمبر علیہ السلام نے گزرتے ہوندے تے پتھر بھی میرے پیغمبر نو سلام پیش کر دے درخت میرے نبی نو سلام پیش کر دے اے رب کہندا ہر چیز اللہ دی تسبیح بیان کر دی ہے پر تانوں نہیں پتہ لگدا تے تسی اللہ دیاں تسبیحاں چوکیاں بیان کریا کرو تسی اللہ دی چوکی حمد تے ثنا کریا کرو اللہ مینوں تانوں زیادہ تو زیادہ اپنی تسبیح کرن دی توفیق عطا فرما دے حضرت بھی دیتی ہے سامنا نو بادشاہ دامیتا کی دیاں اور سادہ بڑا رجوع کرنے والا نبی سی سادے والی تے اِنَّا سَخَّرْنَا الْجِبَالَ مَعَهُ يُسَبِّحْنَ بِالْعَشِيِّ وَالْإِشْرَاقِ اسا پہاڑاں دیاں ڈیوٹیاں لا دیاں جدوں حضرت داؤد علیہ السلام اللہ دیاں تسبیحاں کردے سن تے پہاڑ بھی انہاں دے نال رب دیاں تسبیحاں کردے سن یہ کون کہہ رہا ہے رب دا قرآن پارا تریاں سورہ سواد چھے فرمایا سب پہاڑاں دیاں ڈیوٹیاں لا دیاں یسبحنا بالعشی والاشراق صبح بھی پہاڑ اللہ دیاں تسبیحاں کردے سن رات نو بھی اللہ دیاں تسبیحاں کردے سن کون پہاڑ پتہ لگا ساری کائنات اللہ دیاں تسبیحاں بیان کر دی ہے ایک انسان ہی ہے جنہیں کوئی ٹائم کوئی نہیں تے میرا رب آندا ہے قرآن میں فرمایا فسبحان اللہ حین تمسون وحی اتوانو منو حکم ہو رہا ہے سبحان اللہ حین تمسون وحین تصبحون وَلَهُ الْحَمْدُ فِي السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَعَشِيًّا وَحِينَ تُظْهِرُونَ يُخْرِجُ الْحَيَّ مِنَ الْمَيِّتِ وَيُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ وَيُحْيِي الْأَرْضَ بَعْدَ مَوْتِهَا وَكَذَلِكَ تُخْرَجُونَ فرمایا انسانوں اور رب نو منن والے
رہے ہو اللہ کی آدر فرمایا صبح بھی اللہ دیاں تسبیحاں کریا کرو شام نو بھی اللہ دیاں تسبیحاں کریا کرو تے رب دیاں حمداں بھی بیان کریا کرو شام نو بھی اللہ دیاں حمداں تے تسبیحاں کریا کرو دوپہر نو بھی اللہ دیاں حمداں تے تسبیحاں کریا کرو یعنی ہر ویلے اٹھدیاں بیندیاں سوندیاں جاگدیاں کھاندیاں پیندیاں اللہ دیاں تسبیحاں کردے رہیا کرو رب دیاں حمداں بیان کردے رہیا کرو پڑھو سبحان اللہ اللہ دی تسبیح ہر ویلے کرتے رہیا کرو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اے تے قرآن دی آیتاں سنیا جے نا جنہ کہ میرے رب نے دسیا ساری کائنات میری تسبیحاں کرتی ہے او ایمان والے تسی بھی میری تسبیح صلی اللہ علیہ وسلم دیاں تواڈے گوش گزار کر دیا حدیث وچ آندا ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا جڑا بندہ ایک واری آندا ہے سبحان اللہ و بحمدہ کی آندا ہے سبحان اللہ العظیم و بحمدہ پھر پڑھو سبحان اللہ العظیم و بحمدہ سارے پڑھو سبحان اللہ العظیم و بحمدہ اللہ دے نبی کی لفظ ہے انہوں فرمایا غرست لہو نخلۃ فی الجنہ جامع ترمذی کی روایت ہے حسن درجے کی روایت بلکہ صحیح درجے کی روایت ہے فرمایا جڑا ایک واری آندا ہے سبحان اللہ العظیم و بحمدہ اللہ او دے واسطے جنت وچ ایک درخت لگا دیندے نے جنت وچ کی لگ جاندا ہے کدے واسطے جڑا ایک واری کی آندا ہے درخت لگ جاندے او زمین تیری ہو جانی ہے سبحان اللہ العظیم و بحمدہ سارے پڑھو اے پڑھانا اس واسطے میں یاد ہو جائے تمہوں اوکھا کوئی نہیں بڑا آسان لفظ ہے سبحان اللہ العظیم اینا دے نام دے پودے لگ دے جان گے اے زمین اینا دی بندی جائے گی اے زمین جڑی ہے نا جنت دی بالکل چٹیل میدان ہے اے دی اندر زیادہ تو زیادہ درخت اگا دو تے کیویں اگانے نے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم و بحمدہ اے زیادہ پڑھیا کرو تاکہ جنت دے اندر تواڈی طرفوں زیادہ تو زیادہ درخت لگ دے جان جنت دے اندر زیادہ تو زیادہ تواڈے نام دے درخت بن دے جان اے حضرت ابراہیم علیہ السلام نے بھی پیغام بھیجے ہے اس واسطے سانو چاہیے کہ زیادہ تو زیادہ اسی اللہ دی تسبیحاں بیان کریے اور آؤ میں دساں حدیث میں دی فضیلت کتنی کو بیان ہوئی ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا اللہ ان اقول سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر احب الی مما طلعت علیہ الشمس یہ صحیح مسلم کی روایت ہے آپ فرماندے نے ایک پاسے ساری کائنات ہوے جدے اوتے سورج طلوع ہوندا ہے مطلب کہ مشرق تو لے کے مغرب تک شمال تو لے کے جنوب تک ایک پاسے ساری کائنات ہوئے ایک پاسے اے کلمے ہون سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر اے چار کلمے نے پھر ستیانہ سنو سبحان اللہ اگو کیے الحمدللہ او تو بعد کیے لا الہ الا اللہ اے تو بعد کیے اللہ اکبر مشکل ہے کوئی سارے پڑھو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر فرمایا جیڑا ہے بندہ یہ چار کلمے میرے پیغمبر فرماندے نے ایک پاسے ساری کائنات ہوئے ایک پاسے یہ چار کلمے ہون میں محمد نو ساری کائنات نہ یہ چار کلمے زیادہ محبوب ہے یعنی یہ چار کلمے میرے نبی نو بولو ساری کائنات نہ لو زیادہ محبوب نے یہ نہ جو پہلا کلمہ کی ہے سبحان اللہ دوسرا کلمہ الحمدللہ تیسرا کلمہ لا الہ الا اللہ چوتھا کلمہ اللہ اکبر ایک بڑائی ایک جامع ترین وظیفہ ہے یہ اندر افضل الذکر لا الہ الا اللہ بھی آ جاتا ہے یہ اندر اللہ دی تسبیح بھی آ جاتی ہے یہ اندر رب دی تحمید بھی آ جاتی ہے یہ اندر اللہ دی کبریائی بھی آ جاتی ہے فرمایا اے ساری کائنات نالوں میں محمد نو زیادہ محبوب ہے محمد صلی اللہ علیہ وسلم فرمانے ہیں یہ روایت نہیں سنا لگا بخاری مسلم کی روایت ہے
آپ فرماندے نے من قال سبحان اللہ و بحمدہ، سارے پڑھو سبحان اللہ وبحمدہ فی یوم 100 مرہ حطت خطایاہ وان کانت مثل زبد البحر۔ فرمایا جڑا ایک دن دے اندر صبح کو لے کے شام تک ایک دن دے اندر 100 مرتبہ پڑھدا ہے سبحان اللہ، بابے پڑھو سبحان اللہ، یاد کر کے لے جاؤ، آج دے جمعے دا مقصد پورا ہو جائے گا جی وظیفہ تمہیں یاد ہو جائے سبحان اللہ و بحمدہ۔ فرمایا جڑا پوری دیہاڑی وچ 100 باری پڑھ لیندا ہے او دے سمندر دی جھگ دے برابر بھی گناہ ہون تے رب سارے معاف فرما چھڑے۔ ہن سمندر دی جھگ دے برابر کسے دے گناہ ہے، کوئی بڑا بھی پاپی کیوں نہ ہوئے ہیں، بڑا بھی مجرم کیوں نہ ہوئے ہیں، سمندر دی جھگ دے برابر۔ سمندر کی ڈالو ہے کوئی ہے کو دا کون ڈالا، سمندر دی جھگ دے برابر اگر کسی دے گناہ ہون، ایک کلمہ رب نو ایڈا محبوب ہے کہ جدو ایک بندہ 100 دفعہ کلمہ پڑھتا ہے سبحان اللہ و بحمدہ، اللہ سمندر دی جھگ دے برابر بھی گناہ ہون تے معاف فرما چھڑدا ہے۔ اللہ مینوں تانوں کثرت نال پڑھن دی توفیق عطا فرمائے۔ ایک فضیلت سنیے، ایک اور فضیلت سن لو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے من قال حین یصبح و حین یمسی سبحان اللہ و بحمدہ 100 مرہ لم یاتی احد یوم القیامہ بافضل مما جاء به الا احد قال مثل ما قال او زاد علیہ۔ فرمایا جڑا بندہ صبح 100 بار آندا ہے سبحان اللہ و بحمدہ، شام نو بھی 100 بار آندا ہے سبحان اللہ بابے ہم کتنا وہ ٹائم لگتا ہے۔ میرا ذاتی تجربہ ہے کہ 1 منٹ تو زیادہ نہیں لگتا، بندہ بڑے سکون نال بھی پڑھے نا تے بڑی آدھے کو 1.25 منٹ 1.5 منٹ لگ جائے گا۔ 100 باری پڑھنا سبحان اللہ و بحمدہ سویرے تے 100 باری پڑھنا شام، میں کہنا یار 5 منٹ بھی لگ جان۔ ہاں آج یہ کہ فضیلت ہے، فضیلت سنو ہاں تے جے صبح شام 5 منٹ بھی اگر لا دیتے جان تے مارا کام ہے، کنی کو فضیلت ہے۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا جن نے صبح شام 100 باری یہ کلمہ پڑھیا ہوئے گا، کیڑا سبحان اللہ و بحمدہ۔ فرمایا قیامت والے دن اے دے تو ود کے عمل لے آئی کوئی نہیں سکے گا، جن نے ثواب اے دا ہوئے گا اے دے تو ود ثواب کوئی بندہ لے آ نہیں سکے گا، وہ بندہ ہی لے کے آئے گا جن نے اے دے تو ود پڑھیا ہوئے گا، جن نے اے دے تو ود پڑھیا ہوئے گا وہ بندہ زیادہ اجر لے لے گا، تے جن نے اے دے تو گھٹ پڑھیا ہے وہ اے دے برابر قیامت والے دن ہو نہیں سکے گا۔ کدے برابر؟ جن نے صبح پڑھیا 100 باری سبحان اللہ و بحمدہ، شام نو بھی 100 باری پڑھنا ہے سبحان اللہ و بحمدہ۔ اتنی فضیلت ہے اس کلمے دی کہ قیامت والے دن اے دے اجر دے برابر اس بندے دا اجر نہیں ہو سکے گا جن نے صبح شام میں کلمہ نہیں پڑھیا ہوئے گا۔ اور ایک اور حدیث بڑی مشہور ہے، صحیح البخاری دی آخری روایت ہے، تسی اکثر سنتے رہندے ہو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کلمتانی خفیفتانی علی اللسانی ثقیلتانی فی المیزانی حبیبتانی الی الرحمن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ فرمایا 2 کلمے ایسے نے، کتنے کلمے؟ 2 چوکھے نہیں، 2 کلمے ایسے ہیں جڑے خفیفتانی علی اللسان، زبان تے ادا کرنے چ بڑے ہی ہولے۔ پڑھو ہمارا سبحان اللہ سبحان اللہ، کنا کو زور لگ دے، کنی کو پاور لگ دی ہے، کنا کو جناب زبان کو تکلیف دینی پیندی ہے، اور لگدا ٹائم کوئی ہمت کوئی طاقت، فرمایا زبان دے بڑے ہی ہلکے نے، لیکن ثقیلتان فی المیزان، جدو کل قیامت نو ترازو چ رکھے جان گے تے ترازو چ بڑے ہی بھاری ہون گے۔ زبان دے بڑے ہلکے نے تے ترازو وچ بڑے
بھاری ہوں گے تے فرمایا حبیبتانی الی الرحمن، تے رحمان نو بڑے محبوب نے، رحمان نو بڑے کیڑے کلمے نے؟ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، سارے پڑھ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، کتنا کو ٹائم لگتا ہے جی؟ فرمایا دو کلمے زبان دے بڑے ہلکے نے، ترازو سے کل قیامت نو بڑے بھاری ہوں گے، اور رحمان نو بڑے محبوب نے، سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ اور ایک اور حدیث سن لو، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو حضرت ابو ذر غفاری فرماندے نے، اللہ دے نبی کو سوال ہویا، اللہ دے نبی ای الکلام افضل، افضل ترین کلام کیڑا ہے؟ تے میرے پیغمبر فرماندے نے مصطفی اللہ لملائکتہ، افضل ترین کلام ہوے جنوں میرے رب نے اپنے فرشتیاں واسطے چنے ہے، یعنی رب نے فرشتیاں نو آکھیا کہ تسی آ کلام پڑھیا کرو۔ اللہ دے نبی کیڑا فرشتیاں نو رب نے کلام دسیا؟ فرمایا سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ۔ یہ تسبیح کنہ دی ہے؟ فرشتیاں دی۔ کنے فرمایا؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، صحیح مسلم دی روایت۔ فرمایا فرشتیاں دی تسبیح ہے سبحان اللہ و بحمدہ، صرف فرشتیاں دی نہیں ہے، میں تو لگے قرآن دی آیت نہیں سنائی، ساری کائنات دی تسبیح ہے سبحان اللہ و بحمدہ۔ درخت، ندی، نالے، نہراں، دریا، سمندر، پہاڑ، زمین، آسمان، پرندے، درندے، شجر و حجر، کائنات دی ہر شے اللہ دی تسبیح کرتی ہے سبحان اللہ و بحمدہ۔ اللہ سانو بھی کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ دے پیغمبر فجر دی نماز پڑھان واسطے گئے تے میرے پیغمبر جدوں گئے تے میرے نبی دی بیوی حضرت جویریہ رضی اللہ تعالیٰ عنہ مصلے تے بیٹھیاں نے، اذکار کر رہیاں نے، تے میرے نبی جدوں واپس آئے، سورج طلوع ہویا واپس آئے تے حالے بھی حضرت جویریہ مصلے تے بیٹھیاں نے، تے آپ فرماندے نے اودوں دی ایتھے ہی بیٹھی ہیں؟ جی اللہ دے نبی ایتھے ہی بیٹھی ہیں، کی کرنی ہے؟ اللہ دا ذکر بھی کرنی ہے۔ فرمایا میں کچھ کلمے ایسے پڑھ کے آیا کہ جنی دیر تو بیٹھی رہی ہے وہ سارا ذکر ایک پاسے ہوئے تے میرے انہاں کلمے ایک پاسے ہون، تیرے سارے ذکر نالو وہ کلمے پارے نے۔ اللہ دے نبی وہ کلمے کڑے نے؟ فرمایا سن لے سبحان اللہ و بحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزینت عرشہ خلقہ ورضا نفسہ، پنج کرنے، وزینت عرشہ ومداد کلماتہ۔ فرمایا آج جڑے کلمے نے نا اے میں 3 بار پڑھے نے جڑے تیرے اینے ٹائم دے ذکر نالوں افضل ہو گئے نے۔ اس ذکر کا بھی آغاز کتوں ہوندا ہے؟ سبحان اللہ و بحمدہ، سارے پڑھ سبحان اللہ۔ یہ پیارے رسول کی پیاری دعا میں نا وہ جب چلے گیا وظیفہ یاد کر لو، بڑا جناب زیادہ تو زیادہ میرا خیال ہے چند سیکنڈ، چلو 1 منٹ لا لو، 3 بار یہ کلمے پڑھ لو سکون دے نال، تے اینا ٹائم ذکر کرن نالوں اینے کو کلمے پڑھنے افضل ہے۔ جامع کلمات، افضل ترین کلمات، سبحان اللہ و بحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزینت عرشہ ومداد کلماتہ۔ حضرت سعد بن ابی وقاص کہو رضی اللہ تعالیٰ فرماندے نے، ایک دن نبی پاک فرماندے نے ساڈے کول بیٹھے سن تے آپ فرماندے نے او تواڈے جو کوئی بندہ عاجز آ گیا ہے کہ او 1000 نیکی کمائے تے 1000 او دے گناہ معاف ہو جائے، 1000 نیکی کمائے تے 1000 گناہ او دے کی ہو جائے؟ معاف ہو جائے۔ صحابہ آندے نے کیف یکسب احدنا الف حسنۃ، سونے ساڈے جو بندہ کوئی 1000 نیکی کیویں کما سکدا ہے تے 1000 گناہ کیویں مٹائے جا سکتے نے اودے؟ آپ فرماندے نے یسبح مئات تسبیحۃ، 100 مرتبہ سبحان اللہ و بحمدہ کیا کہ 100 مرتبہ کیا کہ سبحان اللہ، پاوے خالی سبحان اللہ پڑھ لیں،
ਭਾਵੇਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ व बिहम्दिही पढ़ ले, भावें 100 बारी सवेरे पढ़ ले, 100 बारी शाम नूं पढ़ ले। जो 100 बार पढ़ेगा ना सुभान अल्लाह, अल्लाह 1000 नेकियां भी अता फरमाएंगे ते 1000 खतावां मिटा देंगे। कितना बड़ा अजर, 1000 नेकी लिखी जाएगी, 1000 गुनाह मिट जाएगा। पर गुनाह सगीरा मिटनगे। मैं तो तुम चोरियां करके आपको चल सुभान अल्लाह पढ़ांगा तो चोरियां तो बाहर हो जाए हैं, भैना भरावां दे हाथ खा के आपको मैं सुभान अल्लाह पढ़ ली हूं सारा कुछ ठीक हो गया, सुधर गया सारा काम। ये नहीं, ये सगीरा गुनाह माफ होना ने, कबीरा कबीरा नहीं माफ होने। कबीरा रब करो तौबा करनी पैनी है ते हक वाले दा हक देना पैना। ये सगीरा गुनाह वाली माफी है। और मैं जेड़ा 100 बारी पढ़दा सुभान अल्लाह, अल्लाह 1000 नेकी अता करते हैं, 1000 गुनाह माफ फरमा देते हैं। और यारो इतनी फजीलत है। और आओ एक आखिरी हदीस बयान करा, बात मुकावा। मेरे ते तुहाडे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक बंदा आया ते आके आंदा सोने हाथ बड़ा तंग हो गया है, हैं? उन्हें आके ओ मसला बयान किया जेड़ा हर बंदे दा अजकल बने है। सोने हाथ बड़ा तंग हो गया है, रिज़्क लो बड़ा मामला जेड़ा ना तंग पै गया ते कोई दसो को विरद वजीफा। ते मेरे पैगंबर फरमाते ने अईना अदत अन सलातिल मलाइकति व तस्बीहिल खलाइक अल्लती, तस्बीह दे नाल सारी कायनात नूं रिज़्क दिता जांदा है। तेनू फरिश्तियां दी तस्बीह नहीं आउंदी तो तस्बीहुल खलाइक अल्लती बिहा युरज़कुन, ऐसी तस्बीह जेड़ी तस्बीह दे नाल सारी कायनात नूं की दिता जांदा है। परिंदे दरिंदे जानवर हैवानात शजरो हजर सारी कायनात नूं रिज़्क मिलदा है ते उस तस्बीह दी वजह तो मिलदा है। ते फरिश्ते भी वो तस्बीह करदे ने, तू वो नहीं पढ़दा। हजरत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाहु अन्हु इस हदीस दे रावी ने फरमाते ने जो अल्लाह दे नबी ने गल आखी ना ते मैं जरा अल्लाह दे नबी दे कोल हो गया। मैं के सोनिया वो तस्बीह केड़ी है जेड़ी फरिश्ते भी पढ़दे ने ते जिदी वजह तो सारी कायनात नूं रिज़्क दिता जांदा है। फरमाया सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम अस्तगफिरुल्लाह। तो समझ आई जे? पढ़ो हमला सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम अको अस्तगफिरुल्लाह। फरमाया ए वो तस्बीह है जेड़ी फरिश्ते भी पढ़दे ने और ए वो तस्बीह जिदी वजह तो सारी कायनात को रिज़्क दिता जाता है। और तुहानू क्यों नहीं मिलता रिज़्क? तुहाडियां तंगदस्तियां दूर क्यों नहीं होंदियां? तुहाडियां परेशानियां दूर क्यों नहीं होंदियां? साडे कोल टाइम ही कोई नहीं, साडे कोल नमाज पढ़न दा टाइम कोई नहीं, ते केड़ा बंदा बैठ के 100 बारी ये पढ़े? क्यों नहीं? चाहिए जे रिज़्क और चाहिए जे फरावानी रिज़्क दी। हदीस में कहता है फजर तो बाद अजान तो बाद ते जमात तो पहना पहना ए 100 बारी पढ़ना सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम अस्तगफिरुल्लाह। ए फरमाया कसरत नाल पढ़ो, अल्लाह रिज़्क अता फरमाएगा, रब फरावानियां दा। और कई बंदे ने मैनू कईयां दस्या है, यकीन करो कई बीबियां ऐसियां ने माशाअल्लाह जिन्हां ने इस वजीफे नू मुसलसल अपना अमल बनाया ते आंदियां ने जी साडे जिदों को काम फसे होंदे ने असीं ये वजीफा पढ़ने आ साडे काम नहीं करांदे, साडे फसे मामला ठीक हो जाते हैं, सारियां परेशानियां दूर हो। यानी लोगों ने तजर्बे तो एक बात उन्होंने साबित की थी कि मेरे नबी का फरमान 100% दुरुस्त है कि ए कलमात जेड़ा बंदा पढ़दा है सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम अस्तगफिरुल्लाह, अल्लाह उन्हें रिज़्क भी देंदा है, रब उनकी परेशानियां दूर कर देंदा है, अल्लाह दे फसे मामलात भी हल फरमा देंदा है। और ए सुबहानल्लाहि व बिहम्दिही तस्बीह किन्ना दी है? फरिश्ते इन्ना भी पढ़ सकदे हो सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम, इन्ना भी पढ़ सकदे हो सुबहानल्लाहि व बिहम्दिही सुबहानल्लाहिल अज़ीम अस्तगफिरुल्लाह, ये भी पढ़ सकते हो। ओए मेरा पसे मंदिर है, मेरे पैगंबर अलैहिस्सलाम को कुछ सहाबा है आंदे ने सोनिया
اے ویکھو نا جڑے مالدار ساتھی نے ساڈے زکاتاں دیندے نے صدقے دیندے نے اینا کول مال ہے تے اے ساڈے تو اگے لنگ گئے نے اسی ماڑے غریب لوگ ہاں سونیا ساڈے کول ہے کچھ نہیں دین واسطے تے اسی تے انہاں دے نال رل نہیں سکدے تے سانوں بھی کچھ دسو اسی کی کریے اسی تے پیچھے رہ گئے ہاں میرے پیغمبر فرماندے نے تانوں میں ایک وظیفہ دسنا تسی انہاں نال بھی اگے لنگ جاؤ گے کناں نالوں جڑے بڑے بڑے صدقے کرتے ہیں بڑیاں بڑیاں خیراتاں کرتے ہیں نا انہاں نال بھی اگے لنگ جاؤ گے سونیا او کیڑا وظیفہ ہے فرمایا ہر فرض نماز تو بعد 33 بار پڑھیا کرو سبحان اللہ پڑھ دے سی کوئی نہیں پر ہوندے بولو نا 33 بار پڑھیا کرو سبحان اللہ 33 بار الحمدللہ 33 بار اللہ اکبر ایک بار کی پڑھنا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر انہاں صحابہ نے کہا یہ گل بن گئی ہے ساری انہاں نماز پڑھ کے بہنا تے انہاں پڑھنا شروع کر دینا ان جڑے مالدار ساتھی سن انہاں ویکھیا یہ نماز تو بعد کچھ پڑھ دے نے انہاں کہا کی پڑھ دے ہو انہاں کہا اللہ دے نبی کو اساں وظیفہ پوچھیا تے آپ نے فرمایا اے پڑھیا کرو 33 بار سبحان اللہ 33 بار الحمدللہ 33 بار اللہ اکبر ایک باری لا الہ الا اللہ وحدہ لا شریک انہاں بھی پڑھنا شروع کر دیتا او 2 دن لنگے تے او غریب صحابہ پھر آ گئے آندے نے سونے او جڑا وظیفہ تہاں سانوں دسیا سی او تے انہاں نوں بھی پتہ لگ گیا او بھی پڑھدے نے فرمایا پھر ذالک فضل اللہ یؤتیہ من یشاء اے بھائی پھر اللہ دا فضل ہے رب نے جنوں مال دیتا ہن میں تے کی کر سکنا مقصد اے بیان کرن دا کہ اے وظیفہ اتنا با کمال ہے کہ جڑے لوگ لکھاں روپیہ صدقہ کرتے نے اے وظیفہ کرن والا انہاں تو بھی اگے لگ جاندا ہے تے ساڈے کول ٹائم کوئی نہیں اسی اسلام آباد تو پھر نے جُتی ہاں پہلا پھڑی ہوندی پڑھو سارے سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ وَأَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ ایک تے اعلان سن لو نظام آباد خان صاحب والی مسجد اہل حدیث دے اندر 10 اپریل بروز جمعرات بعد نماز عشاء سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس ہو رہی ہے جتھے میرا بھی بیان ہوئے گا تے مولانا محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ بھی تشریف لے ہونگے انہاں دا بھی بیان ہوئے گا 10 اپریل بروز جمعرات جڑے احباب قرب و جوار والے نے سارے پہنچیا جے اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے دوسرا دعاواں دی درخواست ہے ساڈے بڑے ہی پیارے بزرگ حضرت حاجی اسلم بٹ صاحب وہ بھی بیمار نے اور آج لاہور گئے نے اپنے علاج معالجے واسطے دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرمائے میری والدہ دا آج آپریشن ہے شام نو دعا کرو اللہ اپنی رحمت نال صحت عطا فرما دے اور صحت والی ایمان والی اللہ زندگی انہوں نصیب فرمائے آپریشن کامیاب ہو جائے تے اسی خیریت نال انہوں کر واپس لے آئیے دعا دی خصوصی درخواست ہے جڑے بیمار نے انہاں واسطے پریشاناں واسطے اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما کہ رب العالمین جڑے بیمار نے انہاں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرما اللہ جڑے پریشان نے انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما تندرستیاں دیاں تندرستیاں دور فرما مقروضاں دے قرضے اپنی جناب کو ادا فرما بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما اللہ اولاداں والے دی اولاداں نوں والدین دی اکھاں دی ٹھنڈک بنا میرے اللہ سانو دنیا و آخرت فتنیاں تو آزمائشاں تو محفوظ فرما اسی آزمائشاں جو کہ نہیں میرے اللہ سانو معاف فرما دے اللہ ساڈے حال تے رحم فرما ساڈے مظلوم فلسطینی بھائیاں دی مدد فرما اللہ اہل فلسطین دی مدد فرما اہل غزہ دی مدد فرما اللہ کفر اور اہل کفر جڑے اسلام اور مسلمانوں کو مٹانا چاہتے ہیں میرے اللہ تو انہاں نوں تباہ و برباد فرما میرے اللہ او کافر جڑے اسلام دشمن اسلام اور مسلمانوں دا نام و نشان مٹانا چاہتے ہیں میرے اللہ تو انہاں دا نام و نشان مٹا دے اللہ اسلام تے مسلمانوں دی مدد فرما اللہ انہاں نوں غلبہ نصیب فرما رب العالمین ساڈے ملک پاکستان دی حفاظت فرما
اللہ انہوں اندرونی بیرونی سازشاں تو اللہ محفوظ فرما، اللہ انہوں اندرونی بیرونی دشمناں تو انہاں دے شر تو اللہ محفوظ فرما، اللہ دی سرحداں دی حفاظت فرما۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وسلم۔